کی ہویا؟ اوئے آرام نال کر کے۔ آرام نال کردا پیا۔ اوہو، اوئے آ مینوں بے عزت کھندی را، تھوڑا پانی لا۔ آ تو جنے آندا تیرے سر چ ترتان وجی پئی اے۔ ترتان وجی پئی اے۔ منہ ہی سارا بھر سٹیا پانی نال، کھندی را۔ آ تو جنے آندا تو۔ ہاں۔ سکون نال، سکون نال، ٹینڈا ہی بنا دینا۔ بس کر، ٹھنڈا پانی توں ہور لائی یار۔ او نہیں، ٹھنڈا اے۔ ہاں، سوہنی طرح۔ سوہنی طرح، سوہنی طرح۔ سوہنی طرح کر۔ چھلا میرا جی ڈھولا توئے ڈڈے دے ہتھوں ماسے۔ او جداں سانوں توئے لٹیا، اداں بال میتھوں متھے۔ او جداں تھانوں او گردیرا۔ تیو دیا۔ او ٹٹیا۔ آ مینوں کی کیتی جاندا اے؟ تے وی نہیں تردا پیا۔ تیرا سر منوں ہور تی دروں آ۔ او پتر، لکھ لعنت تے کول کھڑا۔ او توں ول ول کوئی نہیں چھکیا؟ تے ول چھکدا پیا، ہور اتھے میں تردا پیا۔ اے ول میرے توں چھکدا پیا۔ ہور دن چھکا۔ ہائے ہائے۔ آ، اے تیری توں، اے تیری۔ ہائے ہائے۔ آ توں پرا جا۔ آ قدیرا، آ کھڑو جا، آ کھڑو جا، آ کھڑو جا، کھڑو جا، آ کھڑو جا۔ اوئے، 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 وڈے نال، اوئے۔ ابا، ابا۔ اوئے، آ گل، آ گل سن، آ گل سن، آ گل سن۔ اچھا، سامان چا، سامان چا۔ یا متھا سر نہ منائیندا۔ میں نہیں منائیندا، میں ایویں چنگا۔ اچھا، اچھا، تے سامان، سامان چا، سامان چا، سامان چا۔ اے ساڈے گھرے کون واڑیا اے؟ او میں پترو، اوئے، اوئے، ہلکا مینوں کیویں کرائی کھڑا اے؟ آ، اتھے تھلے سٹ۔ ہاں۔ کی کراؤں ایں؟ آئے میں مناوا توں پتر، سر میں کھا ٹینڈ تازہ کراواں چا۔ او چا میری اکھیں چ گھس سٹیا۔ آکھے میں ٹینڈ تازی پیا کرانا، لگدا تاں ابا ایں پیا جیویں کاں چونے پھسیا کھڑوتا اے۔ او میں آکھیا بھئی جیہڑیاں نا مچھاں، اے وی منی جاسیاں تے سر وی منی جا، سوہنا پیا لگسی، تاں سارے منہ تے ماردا پیاں۔ آ خنزیرا، توں میری مچھاں ہی منو اے، چودھری دیا۔ ابے میرے تے ٹینڈ وی منے، تے داڑھی وی منے، اتوں مچھاں چا منسیں، توں ایں لگسیں جیویں خسرا گلیا ٹریا پھردا اے۔ اوئے ڈڈواں دے ایم پی آ، توں چپ کر کے کھڑو۔ جے ابا ہک ادھی دیہاڑی خسریاں نال لا لوے، تینوں موت پئی پوندی؟ چار آنے آسن جاسن تاں نا۔ اوئے ابا، دل نہ چھڈ، سردی اے تے اٹھ تے گوڈے رنگا سر کڈھ کے کھڑوتا ہویا، ہنے کر لیندا، ٹینشن نہ لے، بہو۔ او توں آئیاں میں آپے من لینا۔ بہو، بہو، بیٹھا بہو۔ ابا آ جا۔ بہہ جا۔ جتی لاہ۔ ابا جتی لاہ، بہہ جا۔ بہہ جا وا۔ بہہ جا، بہہ جا۔ اینوں آکھیں منہ تے نہ مارے نا، میں مچھاں مناونیاں نہیں۔ نہیں توں اے کہ؟ اے۔ تے بس ہن او توں چپ کر، میں من لینا تینوں ہنے۔ چنگی جی میرے پیو دی شیو کر۔ اللہ، کلانا تے۔ او یار، میری حالت ویکھیں نا۔ مار پت مار۔ نہیں ہے کہ پیسے مار پت مار۔ میرے پیو دا منہ توں۔ مار پت مار۔ مار پت مار۔ مار پت مار۔ مار کے۔ مار کے تک۔ ہن جیویں جٹاں دا کتا نہیں کھرلی ہٹ مار جاندا۔ اس تیرے پیو نوں وڈے نا۔ ویکھ۔ میرے مار پت مار۔ مار پت مار۔ ابا مینوں ماری جانا۔ آ، اکھیں نوٹی آئی۔ بجی تو۔ اینوں بھجا، اینوں بھجا، بھجا اینوں۔ ابا اورا، تیری وی طبیعت نائیاں رنگی اے۔ ایہہ چا تے توں ہن پنڈا شیو کیتی کھڑا۔ ارے، کلانا تئی۔ اوئے ابا، مینوں کیوں لعنتاں پائی جانا ایں؟ تے نالے توں تاں اج میری سوانی نوں لون جانا۔ اوئے اگر لایا، میرا اوہدے بغیر دل نہیں لگدا۔ اکھے سوانی نوں لایا۔ اوئے اسے واسطے تاں مرنا کریندا پیا سو بھائی، تازی ٹینڈ ہو جاسی، تازی داڑھی ہوسی، تیری سوانی نوں لایا اساں۔ ہن بھائی میں توں نہیں جویندا میرا پوترو، ہن تینوں پڑکنی پوے تے جا تے ہیر نوں لایا، جو اتھے کوئی ٹکر پانی، کوئی بوکر ماری کرے ہو۔ اے اللہ کا، ہن نویں پھٹیک مینوں پا دتی۔ اوئے اللہ دا بندہ، میرا تاں اک کوڈی دا میچ آ، میں اتھے جا تے کوڈی کھیڈنی آئی۔ آ کوڈی نہ کھیڈ، تے جا تے اونوں لایا، تے کوئی ٹکر دا گرا صبح صبح لبھ جاسی۔ کسے ہوٹل تے جانا، کسے گوانڈھی تے، آئے اور لتر کر، اے تینوں کوئی نہیں پتہ، نال لے جا۔ اگے جا لایا۔ لایا، لایا۔ جس ویلے میں گھلن لگنا، اونوں میں آہدا نا پیا آپے آنے واپس، اونوں صلاح دا نہیں۔ میں آ کے لے جاساں پتر تینوں۔ تے ہن تینوں موت پوندی پئی کہ وچوں دریا وگدا پیا۔ اگے وگ جا۔ ابا، میں تینوں اک گل دساں۔ ہاں۔ مینوں پیو گھٹ پیا لگنا تے حاجی شیر دا ٹونڈا زیادہ لگدا۔ ابا۔ ہاں۔ ہن میری وی شادی کرا چا، کوئی میرے بارے وی سوچ چا۔ ارے، مارنا تے ہور آ۔ تینوں فریج چ ڈھکنا، تیری فریج چ شادی ہوسی۔ اگاں دفع ہو۔ اگاں، اگاں، اگاں چل۔ میں دیوانی تیری ساں، توں نکلیں۔ ڈٹا رہو، ڈٹا رہو گانیاں نوں، شابا۔ نہ، اے آپاں ہور کوئی کم نہیں کرنا۔ آ پٹھے پٹھے پین تے آ جوڑ دے، ریڑھی لیندی تے لا دینا تینوں۔ لا دینا۔ او توں وڈا بھرا، تینوں میں 3 دن ہو گئے نا آکھیا بھئی آدی نکی بھرجائی نوں لے آ، توں نہیں گیا، اج مینوں آپ نوں جانا پے رہیا ہے۔ او بھاؤ، میں سانگ رہیا پٹھے وڈھن اسے گلوں۔ آ میرا بھی میں تیاری شیاری کر کے کپڑے کپڑے پا دوں، لبھن جاؤں، اج میں تیار ہویا کھڑاں۔ آ میری گل سن، ہن توں رہن دے۔ ہن میرا آدا ارادہ بنا کھلوتا ہے، میں ہن اج آپ جاساں لون آدی بیگم نوں۔ ٹھیک ہے بھاؤ، جویں تیری مرضی۔ اے تاں ٹھیک ہے، گانے گھٹ گایا کر، او نہ وے کل نوں مجھیں وی کھرلیاں تے مجرا کرن شروع ہو جاون۔ اوئے او میری عادت بنی ہوئی ہے، نال میں کم کردا پھردا ہوناں، نال میں لالے لگا پھردا ہوناں۔ چل مڑ وڈے بھرا، ہک مینوں وی گانا سنا، میں وی لہری ہو جاواں تے آدے سوہریاں دے گھر تیکر پہنچ جاواں۔ سن لے۔ سنا۔ چھلے چھلے سر میڈیاں وے لوکو، چھلے چھلے سر میڈیاں وے، میں کدوں تیری منگیندی آں وے، میں کدوں تیری منگیندی آں۔ مار۔ او سنی تے جا، توں جاندا پیا ہن۔ چلو میں پٹھے لا تے میں جانا گھراں نوں۔ آ ریڑھی تے لا لواں پٹھے، کیا بمار کھاندا پھراں۔ اج مزہ آ گیا سچی۔ اوئے ہوئے۔ بس مینوں جیہڑا خواب آیا، تینوں وی اوہی آیا نا؟ اوہی آیا سی پکا۔ سچی، میں وی کہواں جی میری بھین نے میرے ورگا سوٹ کیوں پایا ہویا ہے؟ وچلی گل دا تے مینوں ہن پتہ لگیا۔ ہے نی، تینوں کیویں پتہ چلیا کہ میں اج گھر جاؤں ہاں؟ میرے دل نے بجھیا نا کہ میری بھین نے جانا تے تیرے نال نال اج میں وی جانا ہے۔ ہے نی، میرے والے تاں مینوں آپ فون کیتا کہ میں لون آندا پئی آں، تے تینوں کیویں پتہ چلیا ہے؟ اچھا، تیرے والے نے تینوں فون کیتا تے میرے والے نے گوانڈھیاں نوں فون کرنا، اوہنے وی مینوں فون کیتا تے نال اوہنے ایہہ کہیا کہ نال سانڈو وی لے کے لگا آندا، ایویں نہیں آندا پیا۔ ہے نی، اتھوں آپاں چاریاں نے کٹھے ہی نکلنا ہے۔ ہاں، اتھوں کٹھے نکلنا، اگوں جا کے آپاں علیحدہ ہو جانا، کڈا مزہ آنا۔ سہیلیے نی پیار، پیار مینوں۔ ہاں نی، ایہہ کی کھوڑ کھوڑ لائی ہوئی نے؟ تہانوں شرم حیا کوئی نہیں ہے؟ امی، اج دا دن نہ لڑو ساڈے نال۔ امی، اج تے خوشیاں ہی بڑیاں نے۔ نی جھلیو، تہانوں کیہہ دیاں خوشیاں چڑھ گئیاں نے؟ ساڈے سائیں آندے پئے نے سانوں لے کے فر۔ ہاں نی، پاگل تے نہیں ہوئیاں کھڑیاں؟ تہاڈے بندیاں دے ہن مینوں فون آن، اسی آندے پئے ساسو ماں جی، تے تہانوں ہنے لا تسی پھر لاؤندیاں پئیاں۔ تہاڈے والا ابا آسی، اوہنوں دساں تے مڑ۔ ہاں تے اماں، اساں کیہڑا ہن جانے پئے آں، ابے نے آنا ہے تے اسی مل کے ہی جاواں گے۔ اماں باجی صحیح تے کہندی پئی ہے۔ نہیں، پتہ نہیں میرے اج کدوں سی چلیا گولا، آ جاندا تے میں سودا سودا منگا لیندی، گوشت وغیرہ، تے بنا کے آدے جوائیاں جوگی سوہنی روٹی پکا کے رکھدی۔ اچھا اماں۔ ابا آ گیا، ابا آ گیا، ابا آ گیا، ابا سانوں پیار دے، پیار دے، ابا سانوں پیار دے۔ پیار تہاڈی ماں جوگا ہے، پیار تہاڈی ماں جوگا ہے۔ وے سرکس دے آخری باندرا، آ دھیاں نال کیہو جیہے چوچلے کھیڈن لگ گیا ہے؟ اوئے، انہاں دھیاں نال نہ کھیڈاں تے ہور کیندے نال کھیڈاں؟ پتر تاں میرا ہے کوئی نہیں۔ میریاں دھیاں، تسی کیوں ہسدیاں ہسدیاں مرجھا گئیاں نے، جیویں گلاب دا پھل مرجھا جاندا ہے؟ ابا، جی تسی گل کیتی ہے نا کہ پچھلا پیار تہاڈی ماں نوں دیساں، اسی تاں مرجھا گئیاں۔ میریاں دھیاں، تسی آہندیاں کی نے کہ گل تے دسو۔ او تینوں میں دسنی آ۔ چلو توں چا دس، انہاں کول نہیں پچھن دینی آ تاں۔ وے انہاں دے سائیں آندے پئے نے، تاں تیرے توں پیار منگدیاں پئیاں۔ پئیاں نیں۔ اچھا، ایہہ گل اے۔ تے آہ ویکھ لے میریاں دھیاں، جاؤ خوشی خوشی جاؤ تے آندیاں جاندیاں رہیا کرو۔ تہاڈے سائیں نہ وی آون دیون تاں وی آ گئیاں کرو۔ ٹھیک اے ابا، اسی تیری گل تے عمل کراں گیاں۔ عمل کرسو تے میں وی عیش کرساں تے تسی وی۔ ہاں۔ واہ میریاں دھیاں، واہ۔ ٹھیک اے پتر، میں فیر گوشت لے آؤنا تے سوہنا کھانا بنا کے کھانے آں۔ ٹھیک اے۔ چلو نی چھوری اندر، چلو۔ ماں چل نی نوری اٹھی، مسالہ مسولہ بنا، تے اونی دیر ہانڈی دی تیاری کر، گوشت لے کے آ جاندا۔ آ وڈیریا۔ ہاں بابا، یرکی کیوں جاندا؟ یرکی کیوں جاندا؟ آ تینوں چاہ دا کپ آکھیا تے اجے تائیں نہیں بنایا۔ کی ایدھر ہڈ ابالدا پیا؟ سلنڈر چھڈنا، پتی مٹھا پانا، گھٹی دودھ دی پانی، تے مینوں کپ لیا تے دے چا۔ ابا، انہاں پہلے مینوں کدھرے کوکل چھڈیا، مینوں ول آیا، میں نہیں وال ولیندا، نہ میرے توں بندی اے۔ دے، ہک کل دا گیا مجو جگا، اجے تائیں سوانی نوں لا تے آیا۔ اتھے بیٹھا سی سارے نوں مٹھی بھردا، ایسا بے غیرت اے۔ السلام علیکم چاچا ننیا۔ وعلیکم السلام، ٹھیک ہے میری دھی۔ چاچا ننیا، چھوٹا جیہا کم تیرے نال پے گیا وے۔ ہاں ہاں، دسو۔ گواڈی دے کم نہ آوے تے ہور کہیں آونا؟ میں ہی تہاڈے کم آونا۔ ہاں ہاں، لگدا میرا کم ہو گیا۔ چاچا، میں 5000 دی لوڑ آہی۔ 5000 دی لوڑ اے؟ تے پتر، کیہی مجبوری پے گئی، 5000 منگن آ گیا ایں؟ چاچا، ایہنے 5000 مینوں کمیٹی دا دتا، اوہ میرے کول کھڑیج گیا اے۔ کھڑیج گیا اے؟ ایہہ کدے باہر فصلاں چ پٹھے پُٹھے وڈھن گئی اے جتھوں کھڑیج گیا؟ تے میں جو تہانوں 5000 دیواں تے مینوں کدوں واپس دیسو؟ آ چاچا، تینوں جلدی واپس کر دیواں گے۔ آ چول جیہی نے 5000 پھڑایا، پتہ نہیں کتھے سٹ، دل کردے نس تے ماراں۔ چاچا، ایہہ میں الماڑی وچ رکھے، لگدا ایہنے چک کے نشہ پانی کر گیا ہونا اے۔ نشہ پانی کر گیا کہ آپ کتے چٹ گئی ایں؟ میں کتھے چٹوں؟ لے، ایتھے میرے کولوں آ تے ڈرامہ لائی کھڑے نیں۔ اوہ آہندی میں باری چ رکھے نیں، اس کر تے نشہ کر پی لیا اے۔ لے تے تینوں میں چ دیواں تے نشئیا توں مینوں کتھوں دینے نیں؟ چاچا دے چا، تیرے نال فیر کر کُر لیساں، تینوں جلدی واپس کر دیساں۔ نہ، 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 میں نہیں دیندا۔ کیوں نشئی تے ماں دا سرہانا چا تے نا 20 دا ویچ تے اوہدی گولی لا تے نشے والی کھا تے پیا ہوندا جیویں کتا مویا پیا ہوندا روڑی تے۔ لے توں آکھ لے نشئی اے۔ ہن چاچے نوں آکھ چا کہ دیوے چا پیسے، دیساں چا۔ او چاچا دے چا، دھی دھیان بوہے تے کھلوتی اے، میرا ہی مان رکھ لے۔ توں دھی دھیان ایں تے میں وی تے بڈھڑا یتیم آں، میرا پیو وی مریا ہویا، ماں وی مری ہوئی اے، مینوں کوئی 1000 دے جا۔ اوئے آ نشئی نوں کون دیندا؟ لنڈیاں مچھاں دیاں ویکھ، نشے چ ہن دھت کھڑا، ہن کجا نہیں لبھے چار آنے۔ تے چاچے توں بھائی ٹھگ تے آہدا پیک لاواں، چم تے اکثر آ پی لے، لکھ لعنت اے۔ اوئے حرام اے شراب۔ توں آکھ لے تے توں اوہنوں کہہ لے نشئی اے۔ تینوں پتہ وی پیسے لین آیا کھڑا اے۔ فیر توں آ کے تے رنڈی رولا کھول لیا آہدا کر۔ اوئے اینوں لت جانا کہ میں تینوں گھلاں۔ بندیاں نال تے گل کری تے پیسے کھلے جاون، چل ہن۔ ہاں، ویکھ لے، اینوں مار تے لئی جاندا ای۔ ایہہ ہر بوہے تے جاسی، بھئی کداؤں پیک لبھے۔ توں چاہ نہیں بنائی اے تے تینوں چاہ نہیں آکھی۔ میں کوئی نہیں بنا، پہلے مینوں پیسے دے۔ او پیسے دینا میرے چ توں۔ او چوپی۔ پتہ نہیں کدے رکھ بیٹھا، مینوں سمجھ نہیں آندی پئی۔ میں شیو کروں، نائی آیا نہیں چول۔ ہاں؟ ایہہ 10 نہیں نے پیسے۔ اس میری بیوی کول تاں میں پیسے منگے، توں تاں پئی آہندی ہین کونی۔ ایہہ 7000 روپیہ پچھتی ساڈے تے کی کردا پیا؟ ایہہ پیسے مٹھ چ نہ کر، مینوں دے، کسے دی امانت اے۔ اے کیندی امانت اے؟ او آسیہ آپی دی ہن۔ او اچھا، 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 چلو میں رکھاں چا۔ ہاں، رکھ چا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ اوتھے پین میں رکھ دتے نے۔ آ مینوں میرا او ریزر جیہا نہیں پیا لبھدا، میں شیو کروں گا۔ اچھا، ہن چا تے کھا نہ لویں۔ او نہیں، تیرے پئے نے اوتھے امانت نوں تاں کاں کتے وی نہیں کھاندے، میں کیوں ہتھ لاواں؟ او چوپی۔ ابا، ہٹ اوئے، لگدا ایویں جیویں رنگیلا اندروں نکل آیا۔ ہن میری گل سن لے، میرے کول صرف 600 روپیہ ہے۔ 600؟ ہاں، تے اوہدا میں سودا لیاونا، اینوں ایتھوں آکھ چا، مڑ اتے اک نال تیار ہویا کھڑا اے، آہندا مینوں کلفی کھوا، آنڈا کھوا، اینوں کیلا لا دے۔ اینوں آکھ تینوں 100 دی شے میں صرف لا دیساں، اینوں سمجھا تے گھل چا میرے نال۔ ایہہ ٹراؤزر شرٹ توں چنگا لیا دتا اینوں لنڈے تے، ہن ایں لگدا جیویں انگریز اے، ساڈا لگدا ہی نہیں اے۔ میں ابے دے سر تے راج کرنا کہ تیرے تے کرنا؟ ابے دے سر تے تاں صفایا وی کیتی کھڑا۔ ہاں جی۔ چاہ بنا کے لے کے آئی ہاں تہاڈے واسطے۔ او میں صدقے جاواں۔ کی اے؟ توں لیاندے پیندے، توں تاں رجدا ہی نہیں ہیگا نکو جیہا۔ نیول دا بچہ نہیں تاں۔ او میری دھی، ککی توں رشتہ میں منگیا۔ چاواں نال پرنا تے لیاندی جو میری دھی میری خدمت کرسی۔ ویکھ لا، ددھ توں جیہڑی ملائی آئی، ساری اسے کپ وچ گھتی ودی اے۔ اینوں کھوا اچے متھے والے نوں، کیوں اینوں کتیاں نال لڑاونا اے؟ ابا جی، تھوڑی جیہی تے ملائی پئی ہوئی سی۔ میں کہیا جگے نوں دے دواں، اوہدیاں آندراں ٹھنڈیاں ہو جان گیاں نا۔ دادے توں پیکیاں تے لائے، تیرا حق بندا اے ایندیاں آندراں سدھیاں کرن دا۔ پتر، میں سمجھ گیا تیری اداسی۔ او میرا گٹھ مٹھا، تیری وی میں شادی کرنا، تیری بھوئی دا رشتہ ویکھ آیا۔ تے ہن ایتھے گھرے نا، مڑ او نہ ہووے چار سدا تے بیٹھا ہوویں۔ باندا نہیں، گل سن لے میری۔ ہاں۔ میری پھپھی کولوں کلو دیسی گھیو لئی آ۔ لئی آساں، لئی آساں۔ آ جا۔ ابا کھاوے، ابا کھاوے۔ ہٹ وی پویں، مڑ اوتھے چار دن آندے دانداں نال زمین واہندا رہویں۔ لے بس، توں اے صاف صاف کردا رہ۔ اگاں توں۔ ابے نوں گھیو دا توں کہہ دتا اے۔ ہاں۔ تے ابے نوں گوشت وی کہہ دیندے، کلو گوشت وی پکا لیندے۔ اوئے ہوئے، اوئے آسیہ، تینوں اٹھے ٹائم گوشت دی بنی رہندی اے۔ اوئے گوشت نوں پراں دفع کر، ہن تاں کھا کے آیا ایں، اگے بڑکی لگی کھلوتی اے۔ ابے نوں میں آ دتا نا گھیو لے آسی۔ توں جا کھیتاں چ ساگ لے آ تے مکھن تے ساگ نال مکئی دیاں روٹیاں کھاواں گے۔ تے آئی لاکھا، ایڈیا گرم کپ چاہ دا لئی وا نہیں آندی، ڈوڈی جئی تورا کر۔ نال مینوں اک گل تاں دس، او جیہڑی میری سم آئی زونگ دی، اوندا تینوں پتہ اے؟ گرم کپ نوں ہتھ لاؤ گے تے جگا جی تہاڈا ہتھ سڑے گا نا، تے نالے تہاڈی سم دا مینوں کوئی نہیں پتہ ہیگا۔ آ تیرے ہاسیاں مینوں کسے جوگا نہیں چھڈیا۔ او دن رات میری ہکو ہی سوچ اے، توں ہوویں تے میں ہوواں، ہک دوئے دے سامنے بیٹھے ہوئیے نظراں چ نظراں پا کے۔ تے گل رہ گئی سم دی۔ او مینوں جتھوں تاں یاد آوندا پیا اے، کسے چھاڑ ہیٹھ رکھی اے، یا چھڑپتی دے تے یا کسے پیٹی دے۔ اچھا، تہانوں یاد آندا پیا نا؟ ہاں۔ تے جگا جی، تسی اٹھو تے جا کے لبھو، اوندے تک میں بیٹھی ہاں چاہ پھڑ کے، ٹھنڈی ہو جاندی۔ نہ بھائی نہ، آ جا، دو رل کے لبھ۔ نہیں نہیں، تسی لبھو، میں بیٹھی ہاں۔ چلو مڑ ایں کر، چاہ نوں جوٹھا وی کر تے ٹھنڈا وی کر تے میں سم لبھ کے آ۔ ہاں، ٹھیک اے، جاؤ۔ ٹھیک اے۔ زیادہ نہ پی جاویں، تھوڑی جیہی رکھیں۔ مینوں پتہ اے۔ او جگا، او جگا، او جگا۔ آئی لاکھا، چھڑپتی دا تے اوہنے او چھاڑ جیہا ہی دھو دتا اے۔ ایتھے ویکھ لینے آں۔ او جگا، او جگا، او جگا، او جگا۔ ہائے، روپیے؟ ایہہ کدوں آ گئے؟ پورا 11,000 روپیہ پیا ہویا اے۔ میں تاں کل پیڑ نال مردا رہیا تے آدی رن نوں آکھیا، کوئی 200-400 ہئی تے مینوں دے، میں ٹیکہ لوا لواں۔ رن نے پیراں تے پانی نہیں آون دتا۔ جے میری رن دس دیندی پیسے ہن تے میں چار آنے ابے نوں واہوا دے دیواں، بھئی شہروں چیزاں لے آوے آ، پورا مہینے دا بلکہ راشن لے آوے آ۔ لیکن ایہہ گل میں پچھنا آدی رن کولوں، آ روپیے تیرے کول ہن، توں مینوں دسیا کیوں نہیں؟ ایہہ مینوں پیار نہیں کردی، ایہہ مسکڑی میرے نال بلکہ ظلم کردی پئی اے، میرے تے وار کردی اے۔ جگا جی، سم لبھی اے کہ نہیں؟ تے نالے آئی او، چاہ ٹھنڈی ہو گئی۔ او میری گھنیاں محبتاں والی بادشاہ زادی، توں کیتی تے نہیں کھڑی اے کدائیں ساڈی بربادی؟ جے ایہو ہتھ رکھنا اے تے تینوں دے دیواں پکی پکی آزادی۔ جگا جی، تسی کیہڑیاں گلاں کردے پئے او؟ میں کی کیتا اے؟ میرے چھپڑ دی مرغابی، میں تینوں پچھدا رہیا بھئی پیسے کول ہے نہیں، توں مینوں دتی رکھی اے چابی۔ ایہہ آ 11,000 روپیہ مینوں لبھیا جیہڑا مینوں توں دسیا نہیں۔ توں میرے پیار دی قاتل ایں، تینوں پیسے میرے نالوں پیارے ہو گئے نیں، اگے ہو گئے کاغذ، تے آ جیہڑا تینوں محبت کردا اے، پچھے ہو گیا۔ جگا جی، ایہہ پیسے میرے کدوں نیں؟ تہانوں وہم پیا کھلوتا اے۔ ایہہ تے بھین نرگس مینوں پھڑا گئی پیسے، اوہدا سائیں کھا لیندا پیسے۔ اوہ مینوں پھڑا کے گئی تھوڑے تھوڑے کر کے وچاری امانت طور تے۔ اچھا، نرگس بھین ایہدے پیسے تیرے کول رکھا گئی اے، جگے دا گھر تاں نہ ہویا بھئی، الائیڈ بینک ہویا اے۔ اے لے امانت تے جیہڑا نا کاں وی نہیں لنگھدا۔ مڑ توں بے قصور ایں۔ میں ایویں تیرے تے شک کیتی کھڑا، چن دے ٹوٹے۔ اچھا جگا جی، تسی چاہ پیو، ٹھنڈی ہو گئی، تے میں پیسے اندر سانبھ آواں بھین دے۔ ہاں، جوٹھی کیتی اے؟ ہاں جی، میں کر دتی۔ ابے نوں آکھیا جے گڈی مینوں نویں لے دے، پرانی میں نہیں لینی۔ سٹارٹ ہی نہیں ہوندا پیا۔ کٹا لے کے اوہ چونک وچ کھڑے نیں، اوہناں نوں جا چھڈنا آ گیا نول پلاٹ۔ اوہ پھیرا وی رہ جانا، نواں گڈی نہیں سو لے دوائی۔ جگا صاحب، تسی وی کہہ کے سانوں لیائے کہ ماں پیو تہاڈا بیمار، تے چنگے بھلے بیٹھے نیں، کوڑ مارن دا مقصد؟ ہاں، او ماں پیو تیرا ہے ہی چنگا بھلا، فوت تاں اسی ہوئے پئے آں۔ ایہہ میں تینوں ہن دسنا، توں دل تے ہتھ رکھ کے 2 منٹ امن کر۔ آ میری چٹی ساڑی اندروں کالی۔ سدھی گل کریں، جھوٹ نہیں مارنا۔ او ساڈے گھر دے وچ تہاڈی کوئی امانت ہے؟ وے بھراوا، تہاڈے ول ساڈی کوئی چیز ہی امانت کوئی نہیں۔ اے سالی آسیہ جی، تہاڈی کوئی شے ساڈے لئی امانت پئی ہووے؟ نہیں، تہاڈی چیز تے ساڈے ول امانت کوئی نہیں۔ اک سوٹ ہی سی میری بھین جیہڑی اوہ رکھ گئی اے۔ ہاں، ہن گل ہوئی اے نا کلیئر، او بھاؤآ۔ ہاں۔ او کیہڑیاں بجھارتاں ایتھے آ کے ساڈے گلے پائی کھلوتے نیں میریاں دھیاں نوں؟ تیری دھیاں نوں اسی بجھارتاں نہیں پائی کھلوتے آں، پیالہ پیون والے دوویں شورے دے، بڈھی تے بڈھے جاپھے آ۔ ساڈے واسطے کے مصیبت بن گئیاں ساڈیاں رناں۔ اے آ ویکھ لے 11,000 روپیہ۔ اے آ ویکھ لا 7000 روپیہ۔ اے میرے گھروں لبھے ہن تے میری بڈھی آکھ چھڈیا اے، میری بھین نرگس امانت رکھ گئی اے۔ تے اینے آکھیا اے میری بھین آسیہ رکھ گئی 7000 روپیہ امانت۔ ہن امانتاں وچ ہین ای کوئی نہیں، ساریاں ٹھکیاں تے خیانتاں کھلوتیاں ہن، بلکہ سانوں لٹی آ دوویں لعنتاں کھڑیاں۔ اس گل دا حل کڈھو۔ نہیں تاں ہنے ایتھے پیریں کھلوتیاں طلاق لے کے گھر جاساں۔ آرام نال وے، آرام نال چھوہرا، میری گل سنو۔ آ تہاڈے والا سوہرا کما سکدا نہیں۔ ایہہ چھوہریں لے آؤندیاں دو دو آنے۔ ایہہ آہندیاں ابا ایہناں گھر دا خرچہ چلائی رکھ۔ اچھا، ایہہ نا پانداں نوں تیلا نہیں لگیا کھلوتا، جڑ نوں پیا کھلوتا ای وائرس۔ آ کیوں اے؟ او توں جو پیسے لینے ہوندے ہن، جے توں سانوں دھیاں دتیاں ہن، اسی تیرے پتر بنے آں، تے توں ساڈے کول کیوں نہیں منگنا؟ او چوری چوری دھیاں کول لے کے کھانا ایں۔ او تیرے جنگے بندے نوں نا، او قبر وی جگہ نہیں دینی مردے دم۔ آ کیوں اے؟ آ لوٹے دی ٹوٹی آ۔ آدیاں دھیاں دے گھر آپ خراب کردا پیا ایں۔ آ ویکھو۔ معاف کر دیو، غلطی ہو گئی، آئندہ توں نہیں کراں گے۔ تہاڈی اکھیں کھلیاں کہ کوئی نہیں؟ کھل گئیاں نیں، کھل گئیاں۔ میرا دل پیا کردا اے روڑا مار تے تہاڈے کھونے وی کھولاں۔ ایڈا تے سارے دے کھل، میرا نہ کھل۔ او جیہڑا چنگا ماں پیو ہوندا اے نا، اوہ کدے دھیاں کول پیسہ لے کے نہیں کھاندا۔ او جیہڑے جوائی ہوندے نیں، سوہریاں دے بوہے توں پانی نہیں پیندے ہوندے۔ ایہہ کہاوتاں نیں سیانیاں بندیاں دیاں۔ تے توں ساڈے منگن دے پیسے بجائے دھیاں نوں آہنا پیسے لیا کے مینوں دیو۔ او دھیاں دے خرچے تے پلدا پیا ایں۔ اوہ وی لوک تے ہین نا جنہاں دے ہتھ باہیں کوئی نہیں ہوندیاں۔ اوہ پن کے کھا لیندے نیں، اوہ کہ تلی نہیں کسے دے کردے۔ اوئے اللہ نے تینوں اکھاں دتیاں نیں، ہتھ دتے نیں، لتاں دتیاں نیں۔ توں ایہہ کیہڑا کم کیتا اے؟ او تیرے رنگے بندے دی نہ ایتھے جگہ اے، نہ اوتھے جگہ اے۔ او نا میاں، او میں انہاں نوں طلاق دیسو تے میں دھیاں نوں کتھے کیہڑے بوہے تے لے جاساں؟ اج توں پچھوں میں معافی منگنا، اللہ کول وی تے تہاڈے کول وی، تے تسی معاف کر دیو۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔